فقال زنه بعشرة فوزنت بهم فرجعتهم فقال زنه بمئة فوزنت بهم فرجعتهم ثم قال زنه بألف فوزنت بهم فرجعتهم كأني أنظر إليهم ينتصرون علي من خفة الميزان فقال أحدهما لصاحبه لو بزنته بأمته لرجعها أو كما قال سرکار دی حدیث نال پیار کرنے والے ہو میں خلاصتاً سمری پیش کرن لگا آقا فرماندے نے حلیمہ سعدیہ دے بچیاں نال جدوں میں بکریاں چران واسطے گیا انہاں تو تھوڑا پرے ہویا کہ دو فرشتے آ گئے فَبَكَأَ أَحَدُهُمَا عَلَى الْأَرْضِ ایک زمین آسمان دے درمیان معلق رہا وَكَانَ الْآخَرُ عَلَى الْأَرْضِ دوسرا آ کے میرے کول کھلو گیا صدقے جاواں او پہلا دوسرے نو مسکرا کے اشارہ کر کے کہندے ہوگا ہوگا اے او یہ نا اے او یہ نا اے او یہ نا جدے واسطے اللہ نے کائنات دی بزم سجائی ہوئی ہے اے او یہ نا جنہوں اللہ نے نبیاں دا سلطان رسولہ دا سردار بنا کے پہلے قال نعم دوجہ نے کیا آہو اے او یہ کی کریے پہلا دوجہ نو مسکرا کے کہنے لگا فزینہ برجل سونیا سرکارانو ایک بندے نل تول حضور فرماندے نے فوزنت به فوزنت انہیں ایک نوری ترکڑی وچ ایک پاسے مینوں رکھیا ایک پاسے ایک بندے نو رکھیا دوواں نو تولیا میں اودے تو ود نکلیا انہیں آکھیا مسکرا کے اچھا ٹھہر جا 9 بندے گن کے ہور پالے پورے 10 کر لے آقا فرماندے نے 10 دے نال مینوں جدوں تولیا گیا فرجعتهم میں 10 تو بعد نکلیا مفتی احمد یار خان نعیمی گجراتی علیہ الرحمہ نے قلم اٹھایا قلم توڑ دیتے اس حدیث کے تحت شرح کر دیا لکھ دینے کہندے نے حدیث کے آخری الفاظ دستے نے جنہ بندیاں نل تولیا جا رہا سی نا سرکار نو اے حضور دی امت دے لوگ سن جے تے دعوت والی امت دے لوگ سن پھر ابو بکر عمر عثمان علی نال سرکار نو تولیا جا رہا سی تے جے مطلقاً امت دے لوگ سن پھر او سن جنہاں نو ویکھ کے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں اے او سن جنہاں نو اللہ نے ستی بنایا اے او سن جنہاں نے اللہ دے نام تے اگاں چ چھالاں ماریاں اے او سن جنہاں نے گلیاں تے چھریاں پھروا لیاں اے او سن جنہاں نو ماریاں نال چیر دتا گیا اے او سن جڑے دور تے جا کے کہندے سن سانوں نہیں پتا اسی ملنا تے جانا اے او سن جڑے مٹی دے چڑی بنا کے پھوک مار کے اللہ دے امر تے حکم نل اڑا کے لوکاں نو وکھا کے لوکاں نو کلمے پڑھا دیندے سن اے نبیاں نل حضور نو تولیا جا رہی ہے سرکار کساں تو بعد نکلے انہاں آکھیا اج کر 10 وی وچ رہن دے فزین ہو بیمی آتن 90 ہور پا سینکڑا پورا کر لے آقا فرماندے نے فوزین تو بہن فرجمتہم سینکڑے نل تولیا گیا میں پھر بھی بعد نکلیا پہلا مسکرا کے دوجے نو کہن لگا زنہ بی الفین 100 بھی وچے رہن دے 900 بندے گن کے ہور پا لے جدو پورا 1000 کر کے انہیں نورانی تکڑی جو میں نے تولیا نا حضور فرماندے کانی انظر الیہم ینتصرون علی من خفت المیزان تو کدی اجدیاں بھی تقریرہ ملنگا دیاں سنیا کرو صدقے جاواں حضور فرماندے نے او پلڑا جن سے 1000 بندے سن اینڈ کر کے آسمانہ والنو تو میرے والا زمینہ والنو سرکار فرماندے نے مینوں انج لگا 1000 دے 1000 بندے میرے اوتے ڈگ نہ پین کدھر تے مسکرا کے پہلا فرشتہ دوجے نو کہندا نوری ترکڑی سنبھال یا چلیے آسمانہ وال فیصلہ اے لو وزنتہ بے امتہ لرجعہا آمنہ دے چند نو حلیمہ دی گود وچ پلن والے نو اور شیمہ دے ویرے نو اگر پوری امت نال بھی تولا گے نا وزن پھر بھی انہاں دا ہی بہتا آئے گا
میں قربان جاواں ہن میں آخری مرحلے چ آ گیا غوث پاک دی بارگاہ لے کے چلنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو چھوڑ گئیاں حلیمہ سعدیہ او ماپیاں والے بیٹھے اپنی ماں نو روز بے ادبی دے کچوکے لگا کے زخمی کروا لیو اپنے رویے نال اپنی ماں نو روز موت دے گھاٹ اتارن والے ماواں کون ہوندیاں نے پوچھے کوئی مصطفیٰ کولو 6 سال دی عمر شریف میرے نبی نو نال لے کے ام ایمن برکہ بی بی نو نال لے گئے نبی پاک علیہ السلام دی اماں حضرت آمنہ سوئے شہر یثرب ٹریاں یثرب جتھے آج ایک بندے دے جتھے آج ایک بندے نو مسافر بنا کے نام دا ٹکٹ کٹیا جانا ہے صدقے جاواں میرے نبی نو مدینے لے کے گئیاں کی کرن واسطے عام مفسراں محدثاں نے سیرت نگاراں نے لکھیا رشتہ داراں نو ملان واسطے کھڑیا مگر قاضی عبد الدائم نے سید البراء وچ اپنی ریسرچ پیش کی تھی وہ کہندے نے 800-900 میل دا سفر کر کے اماں ملا نبی پاک نو رشتہ داراں نو ملوان واسطے نہیں کھڑ سکدیاں سرکار نو سرکار دے ابا جی دی قبر مبارک دے لے کے گئیاں تاکہ سرکار نو درشن کرا سکن ایتھے تیرا بابا ستا ہویا ہے اگر ہوندے دے اج تو انہاں دے موڈیاں تے کھیڈدا اگر ہوندے دے اج تو انہاں دی گود وچ پل رہیا ہوندا نبی پاک اپنے بابا کریم دی قبر پر نور تے حاضر ہوئے صدقے جاواں امام شامی دی کتاب مستطاب سبل الہدی والرشاد العلمیہ بیروت دا چھاپا کل جلد 14 جلد نمبر 2 صفحہ نمبر 120 اتے لکھیا ہوئے ایک یہودی نے مصطفیٰ پاک نو یثرب وچ ویکھ لیا دوڑ کے قریب آیا میرے نبی دیاں زلفاں نو چومیا میرے نبی دا متھا چومیا اکھاں نو چیک کیتا میرے نبی دی پشت نبوت تے مہر نبوت نو چومیا رولا پا کے کہندا ہے یثرب والیو میری گل نوٹ کر لو اے بچہ کوئی عام معمولی انسان نہیں جے ہادا رسول ہذہ الامہ کہ اس امت دا رسول بن کے آیا جے اتحاد ہذہ دار ہجرت ہی اے یثرب ایدا مقام ہجرت بنے گا صدقے جاواں نبی پاک دی خدمت گزار بی بی ام ایمن نے نبی پاک دی امی نو کمپلینٹ کر دیتی ماما اپنے بچیاں دی وجہ تو ڈر جاندیاں نے سہم جاندیاں نے کدی ماں تے بچے دا رشتہ ویکھنا ہوے کسے ککڑی دے چوچے نو پھڑن دی کوشش کر کے ویکھی تے لفظ ماں ککڑی سمجھا دے گے صدقے جاواں میرے نبی دی اماں نے کلیجے دے ٹکڑے نو نال لیا فوراً مکے دا رستہ لے لیا مقام ابواب پہ پہنچیاں بیمار ہو گئیاں ام ایمن نو نصیحتاں وصیتاں کیتیاں لیٹ گئیاں میرے نبی نو پاک سینے دے نال لگا کے حضرت آمنہ کہدیاں نے شرم کریا کر ماں نال متھا نہ لایا کر ماما مر کے بھی اپنے بچیاں دا بھلا کر دیاں نے انہاں دیاں قبراں وچ بھی انہاں واسطے دعاواں کر دیاں نے صدقے جاواں اماں آمنہ کہدیاں نے بچیا سونی نب گئی 6 سال میرے نال رہے جدائیاں دے ویلے آ گئے میں پترا دل چھوٹا نہ کری بچے تے او بھی پل جاندے نے جنہاں نو جنم دے کے ماں دنیا تو چلی جائے پترا رازق اور رزق رساں اللہ دی ذات ہے بچڑیا کبھی دل چھوٹا نہ کری میریا دعا تیرے نال رہن گیا آخری خطبہ اماں آمنہ دا سنیا فرمایا کلو حج مجت بچیا ہر زندہ نے اقتحار موت دے گھاٹ اتر جانا کلو جدید بالن ہر نئی چیز میں ایک دن پرانی ہو جانا کلو کبیری جفنا ہر بڑی شے نے ایک دن فنا ہو جانا بچڑیا میں چلیاں لیکن دیتے ہوئے اللہ دے دیتے ہوئے شعور دی اکھنل میں تک رہیاں انا مجتتوں و ذکری پاک میں تے چلیاں پر میرا ذکر قیامت تک ہوندہ رہے گا میرے چرچے قیامت تک ہوندے رہے گا
میرا نام قیامت تک گونجدا رہے گا کیونکہ بچڑیا میں اپنی اکھاں نال تیریاں نشانیاں ویکھ لئیاں میرا دل گواہی دیندا ہے میرے پتر محمد دے نعرے شرق تو لگ کے غرب دی کر وجن گے تے جے پتر دے نعرے وجن نالو دی بختاور ماں دے بھی نعرے وجدے نے نا نعرہ تکبیر نعرہ علماء حق اہل سنت تاجدار ختم نبوت زندہ باد اما آمینہ پردہ کر گئیاں ایک دہاڑے ماں نے چلے جانے پترہ جدوں اپنی بیوی دا ہاتھ پکڑ کے اسپتال دے اسٹریچر تے آکے وعدے وفا کرنے کہنے ہاں تو میں نو پپو جیا مٹھو جیا تو بچہ دیتا تینو اللہ سلامت رکھے تیرے وجود بچوں میرے جگر دا ٹکڑا آیا تو میں نو بڑا پیارا تحفہ دیتا ہے تو کار چل میں تیرے واسطے نوی گڈی لے کے کھلا رہا ہوں تینو بطور تحفہ دے رہا جدن ہسپتالوں ڈسچارج ہونا ہے تینو تیری نوی گڈی دے کھڑنے میں صدقے جاواں تینو بیوی دا بڑا فکر ہے اور میں اپنی بیوی نے محبت کرنا میری ساری جائیداد میری ساری دولت میری بیوی دیا جتیاں تو صدقے لیکن میرے پترو کدی تے اپنی بیوی ول ویکھ کے ماں دی تکلیف نو وی چیتے کریا کرو نا جویں تہاڈا بچہ دنیا تے آیا اسی طرح تسی بھی دنیا تے آئے اپنی ماں نو سلام محبت پیش کریا کرو میں لکھی ہے جن شک میں چون جایا سی ہن ماں نہیں لبنی اللہ رانا صاحب دی زوجہ مکرمہ جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے کنہ دی اچھا اللہ پاک تواڈے بچیاں دی امی جی نو جنت الفردوس وچ نبی پاک دی امی جان دے قدماں وچ اونچا مقام عطا فرمائے پترو نہیں جے لبدیاں ماواں جن شک میں چون جایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی نہیں لبنی وہ تے اس سے جو آیا سی ایک پھل کا تو پیرانو وہ بھی تینو کھوایا سی اور ماں جدو چاچیاں نے ٹھنڈی روٹی دیتی تینو ماں یاد آئے گی جدو پرجائیاں نے ٹھنڈی روٹی دیتی تینو ماں یاد آئے گی وہ بھی تینو کھوایا سی اور ماں نہیں لبنی او پاپ نہیں لبنا جن ٹرنا سکھایا سی او پاپ نہیں لبنا نا او پاپ نہیں لبنا نہیں او پاپ نہیں لبنا جن ٹرنا سکھایا سی جن چک کے کھڑایا سی ہن ماں نہیں لبنی جن شیر پہ آیا سی ہن ماں نہیں لبنی خود لیٹ کے گلے تے ساری رات جنے پہلوں خود لیٹ کے گلے تے ساری رات جنے پہلوں سکے تے لٹایا سی سکے تے سوایا سی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی ہن ماں نہیں لبنی کنج ہے تے ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے انج ہے تے ان پڑھ سی
پڑھ لیندی سی دکھ سارے انج تے ان پڑھ سی پڑھ لیندی سی دکھ سارے جن جینا سکھایا سی ہن ماں نہیں لبنی جن جیگ پیایا سی ہن ماں نہیں لبنی تیرے جے پتھر نو گھڑ گھڑ کے ظہیر احمد جن لال بنایا سی ہن ماں نہیں لبنی میں قربان جاواں میرے نبی پاک دی امی جان دا پھر وصال ہو گیا اے میں حضور دا بچپن پڑھیا لو جی گھنٹہ مینوں پورا ہو گیا تقریباً 2-3 منٹ اتے ہو گئے ہن میں چلا تاجدار بغداد دی بارگاہ چ منٹ 10 تے میرا خطاب بس او میرے پتر سر اٹھاؤ دنیا جان گئی ہے میرے غوث دیاں کرامتاں کن کولوں اولا قبلہ میرے غوث اعظم سرکار رضی اللہ عنہ و ارضاہ عنا میں قربان جاواں اونٹنی دے متھے تے ہاتھ رکھ کے کہن نہیں تریا کر او دے نال دی تیز رفتار اونٹنی کوئی پورے بغداد چ نہ لگے درخت سکے ہون مرید دے گھر دے سامنے اوتھے میرا غوث وضو کرے تے سویرے اٹھ کے مرید نو چاہ چڑھ جان درخت ہرے ہو چکے ہون کئی بندے کہتے ہیں پتہ نہیں غوث پاک دا تذکرہ صرف ایتھے ہی مک جاندا ہے آ کے کہ ساڈے سرکاراں نے بیڑا تار دتا ڈوبیا ہویا بیڑا تار دتا اللہ دی قسم ہے کئی بندے کتھے لکھیا ہے بیڑا تار دتا وہ جڑا ایک واری بیڑا تاریا وہ تے ایک واری ہے نا وہ میرے غوث تے روز لوگاں دے بیڑے تار دے سن کسی کی تقدیر بدل دینا قبلہ کسی نے کلمہ پڑھا دینا کسی نے کلمہ پڑھا دینا کسی بد عمل نو بد عقیدہ نو توبہ کرا دینا کہ آئیو دا بیڑا تارنا دی گل نہیں ہوندی یار سب کی جاواں پترو گل سنیو میری دھیان نال حضور غوث اعظم سرکار دی سب تو بڑی کرامت ہے جی آپ نے کبھی جھوٹ نہیں بولے اس گل تے نہیں تسی سبحان اللہ بولے غوث پاک دی سب تو بڑی کرامت ہے آپ نے کبھی چغلی نہیں کی غوث پاک دی سب تو بڑی کرامت آپ نے کبھی کسی کا حق نہیں کھاتا غوث پاک دی سب تو بڑی کرامت آپ نے کبھی نماز نہیں چھڈی غوث پاک دی سب تو بڑی کرامت آپ نے کبھی نماز نہیں چھڈی بغداد دی جامع مسجد دا امام تے خطیب عبدالقادر جیلانی ہے صحیح البخاری شریف دی حدیث مبارکہ نمبر 6502 میریاں سرکاراں نے اللہ وال نسبت کی تھی فرمایا حدیث قدسی جے رب کائنات ارشاد فرماندا ہے وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضت علیہ فرضاں تو بعد کوئی ایسی چیز ہے ہی نہیں جنوں کینچ کر کے پکڑ کے اللہ دا قرب کوئی بندہ حاصل کر سکے کی مطلب ہے جڑا فرضاں کے ڈنڈی مارے نا پاویں ساری رات مصلے تے کھلوتا رہے اللہ دا کچھ نہیں لگدا جڑا زکات فرض ہوے لیکن دوے نا تسی کدی نہ تس تہاڈے کول ضرورت ہے نہیں کہ پیر صاحب نو پوچھ سکو بھئی یہ لینڈ کروزر ایڈی وڈی رکھی جے 5 ہویلیاں نے تہاڈیاں 5 مربے زمین اشر کینوں دیندے ہو تے زکات کینوں دیندے ہو ایڈی ضرورت ہوے تے پیراں نو پوچھو نا تسی ساڈے مریداں دی ایڈی ضرورت ہوے تے پوچھو نا اے جڑی 2 کروڑ دی کوٹھی بنا لئی جے ایڈا رزق آ رہا ہے جا رہا ہے زکات کتھے دیندے ہو ایڈیاں جو مجھاں رکھیاں جے زکات کتھے دیندے ہو صدقے جاواں تواڈے تے حج فرض ہو چکے ہے پیر نہیں جاندے کیوں نہیں حج تے سنو میرے مرشد غوث پاک دے دیوانے ہو میرے اسی شہر دے وچ کئی مرید نے قبلہ اے مدینہ کالونی ساڈے مرید نے پر او کالو بئی پنڈ ساڈے مرید نے 56 چک ساڈے مرید نے اے 2 بچے میرے نال میرے بلنگڑے اے مرید بیٹھے نے اللہ دی عزت دی قسم ہے یاد رکھو او پیر عبدالقادر جیلانی سید بادشاہ دا پہلا پیغام ہی عمل ہے
अमल नहीं थे अब्दुल कादिर पाक का कोई बंदा कोई मुरीद कुछ नहीं लगता। झूठ बोलेगा ते कादरी नहीं हो सकता, रिश्वत लेगा ते कादरी नहीं हो सकता, नमाज़ां नूं गेड़ी देवेगा ते सच्चा कादरी नहीं हो सकता। सुनो मेरे दोस्तों, हुजूर गौसे आज़म सरकार रहीमहुल्लाह आपने नमाज़ां पढ़ियां ताई ते फिर वलियां ने सलाम कीते ते आखिया हुजूर हुजूर तुहाडा कदम सिर्फ साडी गर्दन ते नहीं साडियां अखां ते भी सिर अखां ते तुहाडा कदम। ते मैं लिखिए वली तस्लीम कर देने विलायत गौसे आज़म दी, वली तस्लीम कर देने विलायत गौसे आज़म दी, इमामाने मन्निए इमामत से आज़म दी। इस इमामत नूं भावें तुसीं उस इमामत पासे ले जाओ ते भावें जिहड़ा मस्जिद दा इमाम हुंदा है इस पासे ले जाओ। इमाम बनना कोई छोटी जी गल नहीं जे, इमाम बनना अल्लाह दी कसम कोई छोटी जी गल नहीं जे। इमाम तबरानी दी अल मुजमुल औसत विच लिखिया होया है, मेरे आका करीम दी बारगाह च एक सहाबी आया आके कहंदे दुल्लनी अला अमलिन युदखिलुनिल जन्ना, आका जी मैनूं जल्दी जल्दी कोई ऐसा अमल दस्सिओ मैं करां ते जन्नती बन जावां। आका ने फरमाया कुम मुअज्जिना, तू इंज कर मुअज्जिन बन जा, अज़ान पढ़िया कर जन्नती हो जाएगा। उन्होंने आखिया ला अस्ततीउ, आई डोंट डू इट। आका जी मैं ये नहीं कर सकदा, मैं नहीं कर सकदा, आका मैं मुअज्जिन नहीं बन सकदा। सरकारे कायनात में कुन इमामा, फिर इंज कर तू किसी मस्जिद का इमाम बन जा। समझ आई गल? इसका मतलब है इमामत बंदे नूं जन्नती बना देती है, लेकिन इमामत भी उंज कीती जाए जिवें करन दा हक है। ये नहीं कि नमाज पढ़ाई तो मुड़ के कोली लैके चौधरियां दे डेरे वाल तुर पिया। इमाम नूं रज़वी साहब इफ यू डोंट माइंड उलमा बैठे ने, इमाम नूं इमाम होना चाहिए। इमाम दे कमी होण हां लोग, इमाम क्यों कमी होवे? ते तुसीं भी अगर राणा साहब अगर मस्जिद दे इमाम नूं कदी कमी समझिया ते तौबा करो अल्लाह कोल। जिहदे पिछे नमाज पढ़िए वो कमी नहीं हुंदा साडा, वो कौन हुंदा है? साडा सरदार हुंदा है। आका ने फरमाया इमाम बन जा। उन्हें आखिया ला अस्ततीउ, आका मैं इहदी भी इस्तिताअत नहीं रखदा। हुजूर ने फरमाया फिर इंज कर फकुम बिइज़ारिल इमाम, तू इमाम दे पीछे पहली साफ च खलो के नमाज पढ़िया कर। ए नबियां दी भी तबलीग जे, ए वलियां दी भी तबलीग जे। मैं कुर्बान जावां मेरे आका दी हदीस समाअत कीती जे, नतीजा की निकलिया किबला के इमाम बन जाना, अजान पढ़ने वाला मुअज्जिन बन जाना, इमाम दे पीछे खलो के पहली साफ च नमाज पढ़ना, एक बंदे दे अमाल बंदे नूं जन्नती बना देंगे। ताई तो मैं कह रहा हूं गौसे पाक इमामत भी खुद करवाते सन, नमाज़ां बड़े बड़े वली आप दे पीछे पढ़ते सन। ताई तो मैं लिखी है इमामाने भी मन्निए इमामत फकीरा दे कशकोला दे बिच शाही दी पाक दे, फकीरा दे ओ कशकोला दे बिच शाही विपा देंदे, कोई हातिम मुजाद से सखावत से आज़म दी, इमामाने विमलिए इमामत जदों एक आयते कुरान दे 40 सुने माने, मुतासे कह गई सबनो सहानत से आज़म दी। मेरे पुत्रों ते मेरे मित्रों विलायत दा इको पैगाम है कि अमल दे मैदान विच आओ, मैं कुर्बान जावां, अमल करांगे ते जन्नती बनांगे। मेरे पाक महबूब दी पाक जुबान मुतहर्रिक कोई अल्फाज की तरतीब पाए। इमाम अब्दुल मुमिन तमियाती 7वीं सदी हिजरी दे इमाम ने रहमतुल्लाह तआला अलैह आप दी अरबी किताब मुस्तताब
متجر الرابح فی ثواب العمل الصالح دار ابن الجوزی قاہرہ مصر دا چھاپا ایک جلد دی مکمل کتاب عربی زبان زبران زیرہ تو بغیر قبلہ پیج نمبر 41 حدیث نمبر 159 پڑھن لگا ان حنزلہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من حافظ على الصلوات الخمس ركوعهن وسجودهن ومواقيتهن وعلم انهن حق من عند الله تعالى دخل الجنہ او کما قال کبھی ایہو جیاں تقریراں میں سنیا کرو کہ بلا جو کنگنا والے کڑیاں والے گھوڑیاں دیاں دوڑاں کران والے بیلاں دیاں دوڑاں کران والے جو پاندر نچان والے کتے لڑان والے سارے بریلویاں دے کھاتے جنے پایا کرو ساڈا انہاں 2 نمبر پیراں نال کوئی رشتہ تے کوئی تعلق نہیں ساڈے بابے اللہ رسول دے سچے تابعدار تے وفادار بابے میں قربان جاواں حضور دی حدیث دا ترجمہ آقا فرماندے نے میرے جس امتی نے 5 نمازاں دی حفاظت کیتی یعنی 5 نمازاں نو خشوع و خضوع نال پڑھیا رکوع اچھے طریقے نال سجدہ اچھے طریقے نال اوقات صلاح دا خیال رکھیا آقا فرماندے نے عالمہ کہ میرے امتی نے جان لیا انہن حق من عند اللہ کہ 5 نمازاں میرے اللہ دا میرے تے حق وے احسان سمجھ کے نہیں نہ محلے دار تے احسان نہ مسجد تے احسان نہ اللہ تے احسان نہ مسجد تے امام تے احسان قبلہ اپنی عاقبت سنوارن واسطے اللہ دا حق سمجھ کے حضور فرماندے نے جن نے 5 نمازاں پڑھیاں دخل الجنہ جنت وچ داخل ہو گیا میرے غوث دی تبلیغ آپ بھی نمازی مریداں نو بھی نمازی بنایا کردار دے غازی بنایا صدقے جاواں بہجت الاسرار وچ لکھیا ہوئے غوث پاک جا رہے نے جنگل دے وچ اچانک بدل آیا او بدلی دے ٹکڑے وچوں آواز آئی یا عبد القادر انا ربک اے عبد القادر میں تیرا رب تیرے نال گل کر رہا جا تینوں نمازاں معاف کر دتیاں نماز نہ پڑھیا کر نمازاں معاف کر دتیاں ہن تسی بھی سوکھے سوکھے ایہو جے پیر لبدے ہو جڑے سانوں ڈانٹن وی نہ ڈپٹن وی نہ نماز تے بالکل کہنی نہ کہ نماز پڑھیا کر بس تینوں کہن گے بھائی پترا تو نظرانہ لے آئی رکھیا کر تو جانے میں جانا تے میرا رب جانے تو وچ نہیں آنا یاد رکھی ایہو جے پیر نے دنیا وچ بھی ذلیل ہونا ہی کہ آخرت وچ بھی ذلیل تے جڑا آپ ذلیل ہے تینوں کیویں تارے گا صدقے جاواں سچا پیر پیر دی تبلیغ سن ذرا حضور غوث پاک نو اتوں آواز آئی میں تیرا رب ہاں تینوں نمازاں معاف کر دتیاں غوث پاک نے فرمایا چل جھوٹیا تو شیطان لئینا بے حیاوا بے غیرت دوڑ تھا وہ نماز تے کربلا والے سید نو معاف نہیں ہوئی ہولی بولو اس تو بھی ہولی لیکن گل ایک نمبر ہی رہنی جے پترو میں کی کہی جانا فرمایا چل بے حیاوا میرے دادا جی سرکار حسن پاک نو سید بادشاہ نو نماز معاف نہیں ہوئی ساڈی نانی جی عائشہ نو معاف نہیں ہوئی دادی ماں فاطمہ نو معاف نہیں ہوئی ساڈے نبی دا قدم کسٹدا جا رہا سی مبارک قدم آخری ویلے بھی میرے نبی نے الصلاۃ دی آواز بولن لگے تھے فرمایا نس جا تو شیطان ہے اتوں آواز آئی اچھا تے تو سانو پہچان لیا تو شیطان ہے میں شیطان ہاں تو سانو پہچان لیا شیطان کہنے لگا میں بڑے بڑے بندیاں نو بلیٹا ماری آئی میں بڑے بڑے بندیاں نو بلیٹا ماری آئی میں بڑے بڑے بندیاں نو بلیٹا ماری آئی تینوں تیرے علم نے بچا لیا فرمایا بہادر گیٹ آؤٹ فرام ہیئر اور تو کی سمجھنا ہے میرا نفس تکبر کا شکار ہو جائے گا کہ منوں میرے علم نے بچا لیا نا اور منوں میرے علم نے نہیں سائیاں دے کرن نے بچا لیا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق لو جی تقریر میری مک چلی بلکہ مک گئی کلام پڑھن لگا وعدہ کر دیو 5 ویلے دی نماز دی پابندی کران گے سرکار کائنات نو منہ وکھان دے قابل ہوں گے وعدہ کر دے ہو اج عمرے دا ٹکٹ جیدہ بھی نکلے لیکن میں دعا کرنا اللہ تو انو چلو کم از کم زندگی ایک مرتبہ
اللہ پاک تانوں ساریاں نوں او گھر وکھائے جدھر نوں منہ کر کے اسی سارے نماز پڑھنے ہیں جنوں ویکھ ویکھ کے بندہ کدی ہسدا ہے تے کدی خوشی نال روندا ہے یار صدقے جاواں تے پتر حضور غوث اعظم دے لڑ جڑا بندہ لگیا جن نے عمل دا ارادہ لے کے میرے مرشد غوث پاک دے ہتھاں چ ہاتھ دیتے پھر اللہ دی قسم دنیا نے ویکھیا او بندہ رنگیا گیا تے میں لکھی ہے جنوں ہاتھ پھڑایا ساڈے میراں نے کہو نا سبحان اللہ جنوں ہاتھ پھڑایا ساڈے میراں نے بولو نا جنوں ہاتھ پھڑایا ساڈے جنوں ہاتھ پھڑایا ساڈے میراں نے جنوں ہاتھ پھڑایا ساڈے میراں نے انہوں توڑ چڑھایا ساڈے میراں نے انہوں توڑ چڑھایا انہوں توڑ چڑھایا ساڈے میراں نے اور ولایت دا پیغام دسن لگا سمجھ جاؤ تو تمی پیغام ہی کہنا نہ سمجھن دی کوشش کرو تو ولایت دا پیغام پھر بھی یہ ہوئی رہنے مندیاں نال بھی چنگیاں بن کے رہنا ہے مندیاں نال بھی چنگیاں بن کے رہنا ہے سانو سبق پڑھایا ساڈے میراں نے سانو سبق پڑھایا ساڈے میراں نے جی سانو سبق پڑھایا چادر والے میرے ویرے دی کیا بات ہے لگتا ہے تو قادریہ سلسلے چ مرید ہے آپ دونوں پھر پیج بھرا ہوئے کہ اسی بھی اسے سلسلے چ ہاں تو میں رل میں کہیے باقیاں ایک منٹ واسطے چھڈ دینے ہاں تو سمجھ اتنے ہے ہی کوئی نہیں تو میں تو میں کہہ انہوں توڑ چڑھایا ساڈے میراں نے میراں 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 انہوں توڑ چڑھایا ساڈے جینا تے تجھے واسط جینا ہے جینا تے تجھے واسط جینا ہے جینا انج سکھایا ساڈے میراں نے جینا انج سکھایا ساڈے میراں نے بیٹے آباد رہو اللہ پاٹے رزق حلال وچ برکتاں دا نزول فرمائے کرو نا جینا انج سکھایا ساڈے نے انہوں دوڑ چڑھایا ساڈے میراں نے ساری دنیا اپنی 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 ساری دنیا اپنی لگن لگ پئی ہے ساری دنیا اپنی لگن لگ پئی ہے اپنا جدوں بنایا ساڈے میراں نے ساری دنیا اپنی لگن لگ پئی ہے ساری دنیا اپنی لگن لگ پئی ہے اپنا جدوں بنایا ساڈے نے اپنا جدوں بنایا ساڈے سانو ہور نظارے چنگے نہیں لگتے بابا جی سانو ہور نظارے چنگے نہیں لگتے جلوہ انج دکھایا ساڈے میراں نے جی جلوہ انج دکھایا ساڈے اور شیر تے غور کریو میری ساری سوا گھنٹے دی تقریر ایک پاسے کلا ہی شیر ایک پاسے جے تانوں ایس شیر تے سواد نہ آیا پترو ناراض نہ ہو زندگی جے تانوں کسے چیز نے سواد کبھی دینا ہی نہیں میرا دعویٰ جی شیر تے غور کریو منزل سانو آپ اڈیکن لگ پئیاں گانا جی دا مطلب پتہ
کی جے جویں ہن مدینہ شریف دا ٹکٹ نکلے گا نا عمرے دا تے مدینہ شریف دا مسافر بندہ ایک بن کے جائے گا اچھا ایدیاں دو کنڈیشناں نے ایک تے او بندہ گڈی جو نا جدوں مکے تو حج کر کے سوری عمرہ کر کے جدوں آئے گا مدینہ شریف تے گڈی چینج کر کے نا جھاتی مار کے آیا نہیں مدینہ اجے نال دے بندے پوچھے حضرت اجے مدینہ آیا نہیں مدینہ اجے آیا نہیں پھر گھڑی نوں مڑی پوچھے یار آیا نہیں مدینہ کہندے سن 6 دن دے بندہ مدینہ پہنچ آیا نہیں مدینہ شریف یہ تے کنڈیشن ہے فرسٹ کنڈیشن اینڈ سیکنڈ کنڈیشن مدینے والے پوچھن یار ٹائم بڑا ہو گیا مکیوں گڈی آئی نہیں گوجرے والے بندے نہیں اجے تک آئے ہجے بھی نہیں بول رہے ہجے بھی زندگی چ سواد نہیں آنا تانوں کبھی اونچی آواز میں تاجدار ختم نبوت منزل سانو آپ اڈیکن لگ پیاں منزل سانو آپ اڈیکن لگ پیاں رستہ جدوں دکھایا ساڈے پیراں نے اللہ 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 رستہ جدوں دکھایا ساڈے میراں نے اونوں توڑ چڑھایا ساڈے میراں نے سارے بگڑے کم ظہیر سنور گئے نے سارے بگڑے کم ظہیر سنور گئے نے ایسا گرم گوایا ساڑے ویران نے تقریر موقع گئی دو میں ہاتھ کھڑے کر کے ایک بڑی نعرہ سنا تاجدار ختم نبوت کسی دے ہاتھ تھلے نہیں ہونے چاہیے ہاتھ تھلے نہیں اور میرے ویرے دی کیمرے دی مووی بھی سونی بن جائے گی کرامن کاتبین میں بھی چار چڑھ جان گے تاجدار ختم نبوت میں صدقے انہاں ہتھاں دے کشکولاں چوں اللہ پاک کدی رزق حلال ختم نہ ہون دے وے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ مدینہ شریف آستانہ عالیہ گنبد خضرا شریف لو جی یہ سانو تانوں ملان دا ایک سونا انتظام کردے نے ایک بہانہ بناؤندے نے اللہ پاک جل شانہ انہاں دے رزق حلال وچ نزول برکت فرمائے اور دعا کریا کرو کہ اللہ فلسطین سمیت تمام عالم اسلام دی خیر فرمائے حضور دی حدیث جے صحیح بخاری صحیح مسلم وچ موجود ہے حضور فرماتے ہیں الظلم ظلمات یوم القیامہ قیامت کے دن ظلم جڑا نا ظلم نیریاں دی شکل چاہے گا نیریاں دی شکل ظلم ہو نیرا ہے انصاف روشنی ہو مظلوم دا ساتھ اللہ دیندا ہے اللہ نے رسی ٹلی چھڈی بس ظالماں دی اللہ ویکھدا ہے کہ کتھے تک جان گے وہ تے ابا بیلا نوں بھیج کے کڑاکا پا دیندا ہے منٹ دو نہیں لاندا وہ دے فیصلے وہی جاندا ہے بہرحال ساڈے جذبات فلسطین دے نال نے اللہ پاک ساڈے بھੈਣਾਂ بھراواں دیاں شہادتاں قبول فرمائے اور جڑے زندہ نے اللہ انہاں نوں حیاتی عطا فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا اللہ